بسم اللہ الرحمن الرحیم۔ حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے۔ حضرات سب کی آواز نہیں ہے، ذرا بلند آواز سے کہیں سبحان اللہ۔ حضرات جن پر میری نگاہ نہیں میرے اللہ کی نگاہ ہے، بلند آواز سے سینے کا زور لگا کر بلند آواز سے کہہ دیں سبحان اللہ۔ حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے، کہ سوہنے نبی دے گرانے دی نہیں ملدی مثالے۔ اور رب نے نبی دا شان ودایا، کہ رب نے نبی دا شان ودایا، جی عرش بری تے کول بلایا، کہ رب نے نبی دا شان ودایا، کہ فلک بری تے کول بلایا، کہ فرشاں تو فلکاں تے جانے دی، فرشاں تو فلکاں تے جانے دی نہیں ملدی مثالے۔ سوہنے نبی دے گرانے دی نہیں ملدی مثالے۔ اور علم نشرح دے سینے والا، علم نشرح دے سینے والا، جملیا جو نبی مدینے والا، کہ جگ اتے اس خزانے دی، ہاں جگ اتے اس خزانے دی نہیں ملدی مثالے۔ حضرات بڑا پیارا مصرع شعر کہتا ہے کہ دشمن سی ایک بڑھڑی مائی، حضرات اسے نبوت کہتے ہیں، کہ دشمن سی ایک بڑھڑی مائی، کہ اس دی بھی گٹھری سر تے اٹھائی، کہ اس دی بھی گٹھری سر تے اٹھائی، کہ دشمن دا بوجھ اٹھانے دی، دشمن دا بوجھ اٹھانے دی نہیں ملدی مثالے۔ سوہنے نبی دے گرانے دی نہیں ملدی مثالے۔ حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے۔ وَلْتَكُنْ